وہ وطن نا بابا جی فرماندے سن ساڑھے جمانہ دے ہاتھ گرفت او دو ہوندی مضبوط تائیں جدو نعرہ حیدری لگدا اس واسطے ساڑھا سینہ کتنا کھلا ہاں جی سانو کتنا مزہ آندہ نہ شبم نہ شب پرستم کہ حدیث سے خواب گویم چون غلام آفتابم ہماز آفتاب گویم ناسی کاڑیاں نہ ساڑھے کرتوت کاڑیں ویسے گناہگار ضرور ہیں بڑے کاڑیں لیکن پاکاں دے بارے کاڑے نہیں ہاں پاکاں دے بارے کاڑے نہیں نہ ساڑھا کسے بھی دا بھی ذکر سن کے او جناب صحابہ دا ذکر ہوئے او آل بیت دا ذکر ہوئے او اولیاء دا ذکر ہوئے او صلحاء دا ذکر ہوئے او مجاہدین دا ذکر ہوئے او محدثین دا ذکر ہوئے او غوث پاک دا ذکر ہوئے او جناب داتا حضور دا ذکر ہوئے او مجدد الفسانی دا ذکر ہوئے او خواجہ اجمیری دا ذکر ہوئے او نقشبندیاں دا ہوئے سوروردیاں دا ہوئے قادریاں دا ہوئے رضویاں دا ہوئے سیفیاں دا ہوئے سوروردیاں دا ہوئے جناب چشتیاں دا ہوئے شاذلیاں دا ہوئے اسی تاہی کہنے ہیں کہ انہیں جانا انہیں جانا انہیں جانا او جناب اتاریاں دا ہوئے نہ شبم نہ شب پرستم کہ حدیث سے خواب گویم چون غلام آفتابم ہم آز آفتاب گویم اسا جسنو ہی منیا اقبال کہنا دل بابا ہوئے حجازی بستائم اقبال کہنا اسا دل صرف حضور نہ لایا